السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ پنجابی وسیب چینل وچ خوش آمدید جناب۔ پنجابی وسیب چینل تے آون دا بے حد شکریہ۔ میں ہاں تہاڈا دوست محمد علی خضر، تسی ویکھدے پئے او اپنا پروگرام پنجابی وسیب۔ تے جناب، اج میرے کول خاص مہمان آندے پئے نیں، رائے ظہیر ایڈووکیٹ صاحب، جیہڑے کہ شاعر نیں، بڑے ہی اچھے شاعر نیں جناب۔ اوکاڑہ دی سرزمین دے نال تعلق ہے۔ اور دوسرے نمبر تے خضر محسن ساہیوال توں جناب، بولیاں دے بڑے وڈے شاعر نیں جناب اوہ وی۔ اور تے اوہناں دے نال اک ہور مہمان وی آندے پئے نیں۔ تے میں سوچیا کہ ایہہ سارا ماحول تہاڈے نال وی جناب شیئر کیتا جاوے کہ دوستاں دے نال۔ اچھا، ایہہ جیہڑے دوست ساڈے کول آ رہے نیں، ایہہ پہلے اک واری وی نہیں ملے سانوں۔ یوٹیوب اسی جیہڑا اوہ پروگرام کردے آں، اس پروگرام دے ساڈے ویور نیں جناب، اوتھے بہہ کے ساڈا پروگرام سندے ہن۔ ایہناں نے جناب، اساں رابطہ، شاعر نیں، ایہناں نے رابطہ ساڈے نال کیتا، ساڈا ایہناں نال رابطہ ہویا تے جناب اوہ پروگرام تے دعوت آ گئی تے اوہ پروگرام تے تشریف لے کے آ رہے نیں۔ اساں اوہناں نوں جناب دعوت دے دتی، اوہ ساڈے کول آ رہے نیں تے تہاڈی ملاقات جناب رائے ظہیر ایڈووکیٹ صاحب، خضر محسن دے نال تے اوہناں دے نال جیہڑے باقی دوست نیں اوہناں نال تے جناب ریاض ارم صاحب، غلام محی الدین صاحب، اوہناں نال جناب تہاڈی ملاقات کرائی جائے گی۔ ویڈیو نوں اینڈ تک ویکھنا ہے۔ تہانوں بڑا ہی زیادہ موٹیویٹ وی سمجھ لو، موٹیویشنل ویڈیو وی ہے اور بڑا امپیکٹ بنے گا جناب۔ ویڈیو نوں اینڈ تک ویکھدے رہنا ہے۔ اگر ویڈیو چنگی لگ جاوے، پنجابی وسیب چینل نوں سبسکرائب وی کر لینا ہے، نال اک چھوٹا جیہی ٹلی ہووے گی، ٹلی وی کھڑکا لینی ہے تاکہ اگلی ویڈیو دا نوٹیفکیشن سب توں پہلے تہاڈے تک پہنچ جاوے۔ جناب، انتظار کر رہے آں اوہناں دا۔ ویکھو کس ٹائم ساڈے جناب معزز مہمان تشریف لے کے آندے نیں۔ جناب رائے ظہیر ایڈووکیٹ تے خضر محسن صاحب اور اوہناں دے نال اک ہور دوست نیں، اوہ ساڈے کول جناب تشریف لیا چکے نیں۔ تھوڑی دیر توں بعد انشاءاللہ تعالیٰ اوہناں دی تے تہاڈی ملاقات ہو جانی ہے آمنے سامنے۔ تے اوہ جناب تشریف لے کے آ گئے نیں ساڈے کول۔ ایتھے لئی آؤ جی۔ نہیں، ایتھے لئی۔ اگے لیاؤ ایتھے۔ ایہہ جناب نیں خضر محسن صاحب اور جناب ایہہ دوویں شہزادے آ رہے نیں۔ السلام علیکم جناب، کی حال چال؟ جناب مین آر جے صاحب۔ جناب رائے صاحب، کی حال؟ جناب خضر محسن۔ جناب۔ نہیں، نہیں۔ سلام لے لو۔ ایہہ تاں گل میں تینوں سیٹ کر لینا جی۔ سب توں پہلے سارے دوستاں نوں، حاضرین تے دوسرے ویکھن سلام۔ میں سب توں پہلے شکریہ ادا کرنا خضر صاحب، ارم صاحب تے کبیر صاحب دا۔ رائے صاحب، میرے کول خضر بھائی پچھ رہے ہن بھئی کوئی نویں وی کوئی شے لکھی کہ پرانیاں ای سنانیاں نیں۔ میں آکھیا سانوں شاعراں نوں پتہ ہوندا ہے، چاہے پرانیاں سناوے چاہے نویاں سناوے، داد مل ای جاندی ہے۔ مہربانی۔ تے میں سارے ویکھن والے نوں، دوستاں نوں، بھائیاں نوں میں اک واری فیر شکریہ ادا کرنا تے سلام پیش کرنا۔ تے میں خضر بھائی، کبیر صاحب، میں ترویناں توں ہی اپنی جیہڑا ہے حاضری شروع کرنا۔ خضر بھائی۔ اج نئیں یار دیہاڑی لبھی۔ اج نئیں یار دیہاڑی لبھی، اج نئیں یار تگاری چکی۔ کیا کہنے! اج نئیں یار دیہاڑی لبھی، اج نئیں یار تگاری چکی، اج نئیں میرا پنڈا کھلیا۔ مہربانی، مہربانی، بہت مہربانی، بہت مہربانی۔ اج نئیں میرا پنڈا کھلیا۔ کیا بات ہے، کیا بات ہے، واہ! اندروں اندری چاواں رولے پائے نیں۔ اچھا ہے بھائی، اچھا ہے، واہ۔ اکھاں دے وچ ہنجواں رولے پائے نیں۔ مہربانی۔ واہ، واہ۔ اندروں اندری چاواں رولے پائے نیں، اکھاں دے وچ ہنجواں رولے پائے نیں۔ اوہدے پورے مکھ دی گل تے ہونی اے، ہالے اوہدے بلاں رولے پائے نیں۔ مہربانی، مہربانی۔ بھائی، محبت دا شکریہ بھائی۔ اوہدے پورے مکھ دی گل تے ہونی اے، ہالے اوہدے بلاں رولے پائے نیں۔ تے میں وچکارے لیرو لیری ہویا واں۔ میں وچکارے لیرو لیری ہویا واں، آل دوالے پگاں رولے پائے نیں۔ مہربانی، مہربانی بھائی، محبت دا شکریہ۔ میں وچکارے لیرو لیری ہویا واں، آل دوالے پگاں رولے پائے نیں۔ بھائی، شو نہیں ہو رہے میرے کول نا، تسی کجھ دوست کردے رہیا جے، شکریہ ادا کرو، میرے کول شو نہیں ہو رہے کمنٹ۔ لکھدے رہو جناب، ایہنوں کٹ کے لکھدے رہو۔ تے خضر بھائی، دو شعر، جد وی سجناں سکھ نہیں رہندے۔ ایہہ جی سارے شو ہو رہے نیں۔ جد وی سجناں سکھ نہیں رہندے۔ میاں صاحب مہربانی، خالد محمود ممڑ صاحب، ناصر عباس صاحب، میں سلام پیش کرنا۔ میاں صاحب، تہانوں سلام وی تے مس وی کر رہیا۔ جد وی سجناں سکھ نہیں رہندے، مکھاں ورگے مکھ نہیں رہندے۔ جد وی سجناں سکھ نہیں رہندے، مکھاں ورگے مکھ نہیں رہندے۔ تے خضر بھائی، جد پکھواں دی قسمت ہردی، جد پکھواں دی آہلنے کتھے رکھ نہیں رہندے۔ مہربانی، مہربانی۔ جد وی سجناں سکھ نہیں رہندے، مکھاں ورگے مکھ نہیں رہندے۔ تے جد پکھواں دی قسمت ہردی، آہلنے کتھے رکھ نہیں رہندے۔ آہلنے کتھے رکھ نہیں رہندے، بھائی واہ۔ تے اک ہے ہن ای بلکہ رئیس صاحب تے میں اک علی وزن تے خضر بھائی ہنے کمی بیشی اک دو شعر آئے سی حالات حاضرہ تے۔ بھکھ دا جھورا مکدا کوئی نہیں۔ ایدھر ویکھیا جے، ایدھر اپنے لوک گھنے پئے نیں۔ اچھا، مہربانی۔ بھکھ دا جھورا مکدا کوئی نہیں، تاہیوں بوہے ڈھکدا کوئی نہیں۔ بھکھ دا جھورا مکدا کوئی نہیں۔ تاہیوں بوہے ڈھکدا کوئی نہیں۔ تے ربا سائیاں معافی دے، ڈگیاں لاشاں چکدا کوئی نہیں۔ مہربانی۔ ربا سائیاں معافی دے، ڈگیاں لاشاں۔ معافی دے دے۔ ربا سائیاں معافی دے، مہربانی۔ ربا سائیاں معافی دے دے، ڈگیاں لاشاں چکدا کوئی نہیں۔ کیا بات ہے رائے صاحب، کیا بات ہے۔ تے کنڈے اتے گھر نیں میرے، تاہیوں اندر ڈر نیں میرے۔ کنڈے اتے گھر نیں میرے۔ تاہیوں اندر ڈر نیں میرے۔ تے خضر بھائی، پہلے اڈ کے بازی جتیاں، فیر کٹیجے پر نیں میرے۔ پہلے جی، پہلے۔ پہلے اڈ کے بازی جتیاں، فیر کٹیجے پر نیں میرے۔ تے ناں میچے تے وکھری گل اے، اونج تے پورے بر نیں میرے۔ ناں میچے تاں وکھری گل اے، ناں میچے تاں وکھری گل اے، اونج تے پورے بر نیں میرے۔ بہت اچھا، واہ واہ، واہ واہ۔ تن چار ہور شعر۔ نواں نواں ایہہ رجیا اے۔ ہاں، کیا بات ہے۔ نواں نواں ایہہ رجیا اے، تاں تے اینا گجیا اے۔ ناصر عباس صاحب بہت مہربانی، اقبال سیال صاحب بہت مہربانی، عامر۔ نواں نواں ایہہ رجیا اے، تاں تے اینا گجیا اے، تے تینوں گلاں ہوندیاں نیں، تینوں دولت کجیا اے۔ مہربانی، مہربانی، مہربانی۔ خضر بھائی، مہربانی۔ واہ واہ، کیا خضر بھائی وڈا شاعر، مہربانی، میرے واسطے اعزاز دی گل۔ چست شعر نیں بھائی۔ مہربانی۔ تینوں گلاں ہوندیاں نیں۔ واہ واہ، چک دتا کام نوں تساں۔ میرا یقین کرو، میں رئیس صاحب نوں کہہ رہیا بھئی میرا پد پورا ہو جانا۔ مہربانی، مہربانی۔ تینوں گلاں ہوندیاں نیں، تینوں دولت کجیا اے۔ تے ایہہ شعر ارم بھائی تے کبیر صاحب دی نذر۔ چن دا رسنا بندا اے، یار جو اینا سجیا اے۔ چن دا رسنا بندا اے، یار جو اینا سجیا اے۔ تے اوہ وی میرے دل دے وانگوں، اوہ وی میرے دل دے وانگوں نک تے کھا کے رجیا اے۔ مہربانی، مہربانی، مہربانی۔ میرے دل دے وانگوں نک تے کھا کے رجیا اے۔ میں سارے دوستاں دا شکریہ ادا کرنا۔ میرا تجربہ نہیں، میں پہلے وی ذکر کیتا سی۔ میاں صاحب بہت مہربانی، شکریہ بھائی، بہت مہربانی۔ میاں صاحب سلام تہانوں۔ واہ واہ پینڈا کر کے آیا، سوکھا نہیں میں مر کے آیا۔ واہ واہ پینڈا کر کے۔ واہ واہ پینڈا کر کے آیا، سوکھا نہیں میں مر کے آیا۔ تے یارا تیرے ملنے لئی ہنجواں اتے تر کے آیا۔ یارا تیرے ملنے لئی ہنجواں اتے تر کے آیا۔ ویسے خضر بھائی، حوصلہ افزائی اے، یقین کرو، مینوں لگدا وکیل گھٹ آ تے شاعر زیادہ۔ ایہہ صرف تہاڈی محبت اے، اللہ دی قسم، ہور کوئی نہیں گل۔ اچھا، اسیں تہانوں وکیل، نہیں، نہیں، ایہہ اسیں شاعر چنگا تہانوں سمجھی ولے آں، وکیلاں دا سانوں نہیں پتہ۔ کم ہی کوئی نہیں ہونا۔ مہربانی۔ اللہ نہ ہی کرے۔ سانوں تے شاعراں نال کم پاونا، تے اوہ تسی ہو۔ واہ واہ پینڈا کر کے آیاں، سوکھا نہیں میں مر کے آیاں، تے یارا تیرے ملنے لئی ہنجواں اتے تر کے آیاں۔ تے خضر بھائی، اوہنوں تیری ککھ دی بھن نہیں، ایہہ وی تن اے جر کے آیاں۔ تے ویکھ لے جھولی سدھراں والی۔ اچھا ہے، واہ۔ ویکھ لے جھولی سدھراں والی، اج میں اپنی بھر کے آیاں۔ تے شعر سننا، کدھرے سدھراں مر نہ جاون، کدھرے سدھراں مر نہ جاون، ڈردا ڈردا ڈر کے آیاں۔ مہربانی، مہربانی، مہربانی۔ کدھرے سدھراں مر نہ جاون، ڈردا ڈردا ڈر کے آیاں۔ میاں صاحب مہربانی، سلام۔ خالد محمود ممبر صاحب، ساجد علی صاحب، بہت مہربانی، سلام۔ تینوں تیرے کولوں جتیا، باقی ہر شے ہر کے آیاں، باقی ہر شے۔ اک طرح مصرع تجمل کلیم صاحب دی غزل تے خضر بھائی۔ جی، جی۔ ماشاءاللہ، وڈے شاعر نیں، ساڈی خوش قسمتی، اک موقع ملیا۔ جذبے ہجر دے پنجرے تاڑ دتے، تیرے نقش الیکے تے پاڑ دتے۔ کیا بات ہے، واہ، واہ، واہ۔ ڈاڈھا پٹھا کردار سی مالیاں دا، پھل توڑ دتے۔ ریانہ کنول صاحب سلام، بہت مہربانی، شکریہ، وڈے شاعر ہو، سلام تہانوں۔ ڈاڈھا پٹھا کردار سی مالیاں دا، پھل توڑ دتے، پتے جھاڑ دتے۔ بھائی واہ۔ تے جیندے سر تے سگھنی چھاں کیتی، جیندے سر تے سگھنی چھاں کیتی، اوہنے دتے تے جیٹھ تے ہاڑ دتے۔ جیندے سر تے سگھنی چھاں کیتی، اوہنے دتے تے جیٹھ تے ہاڑ دتے۔ تے ہک چپے زمین دی ونڈ خاطر، ہک چپے زمین دی ونڈ خاطر، ویراں ویہڑے دے نقش وگاڑ دتے۔ ہک چپے زمین دی ونڈ خاطر، ویراں ویہڑے دے نقش وگاڑ دتے۔ ایتھوں تاں وی نہ چانن دی تھوڑ مکی، اساں کلی دے ککھ وی ساڑ۔ تے آخری اوہی غزل جیندی وجہ توں میں سمجھنا کہ مینوں اک نام ملیا، محبت تہاڈے دوستاں ساریاں دی۔ اکثر خضر بھائی پڑھدے نیں۔ تے اوہ تسی اگلے ذکر کر رہے آ وی ساڈے بچے وی اکثر جیہڑا نا، خضر بھائی، نوید بھائی، نوید میرا بھائی، ددھ لیندا خضر بھائی، تے اوہ مینوں اگلے دن آ کے واپس کہندا، "یار، آئی تیرا نا شعر بڑا اک جگہ تے لگا ہے۔" میں کہیا، "اوہ کیویں؟" کہندا، "اک مینوں بھائی آکھیا وی یار، صبح 11ویں ہے، تے اج تے توں ددھ دتی جانا، صبح کی بنسی؟" اوہنے آکھیا، "اج گزارا ہو گیا یا ہو گیا، ہو گیا ہی نا؟" اوہنے آکھیا، "ہو گیا۔" اس آکھیا، "دھمی دی دھمی نال۔" ایہہ محبت ہے دوستاں دی کہ مینوں بڑا اس شعر نوں پہچان ملی۔ لگ کے ہجر دی تھمی نال، تارے نکلے دھمی نال۔ تے راٹھا ہولا نہ ہوویں، بار اے تیرا کمی نال۔ تے اج تے روڑ پکائے نیں، دھمی دی اے دھمی نال۔ اوہدی یاد وچ لمے ہوئے، رات وی ہو گئی لمی نال، رات وی۔ بہت مہربانی، thank you very much بھائی۔